برکاتہ بھائیو کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے ہاں تسی سارے خیر و عافیت دے نال ہووگے۔ اللہ تعالیٰ تمام نو اپنے حفظ و امان دے وچ رکھے، آمین ثم آمین۔ تو بھائیو اج نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان عرض کرنے ہاں، جس دے بیان کرن والی مومنہ دی ماں ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ نے آپ فرماندیاں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو جدو بھی دو کماں دا اختیار عطا فرمایا گیا تو آپ علیہ الصلاۃ والسلام نے ہمیشہ آسانی والا کام اختیار فرمایا، بشرطے کہ اس دے نال دین نو نقصان نہ پہنچدا سی، اور اسی طریقے وہ آسانی والا کام گناہ دا سبب نہیں بندا سی، تو پھر آپ علیہ الصلاۃ والسلام آسانی والا کام اختیار فرما دے سن۔ اگر اس دے نال دین نو نقصان ہوندا سی یا گناہ دا سبب بندا سی تو نبی پاک علیہ السلام اس نو ترک فرما دیندے سن۔ اس دی مثال غزوہ بدر دے وچ جس طریقے بعض نے یہ مشورہ پیش کیتا کہ یہ جڑے کفار مکہ قیدی ہوئے نے انہاں نو قتل کر دتا جاوے، لیکن نبی پاک علیہ السلام نے آسانی والا مشورہ پسند فرمایا کہ فدیہ لے کے انہاں نو آزاد کر دتا۔ اے اختیار دین والا اللہ تبارک و تعالی ہوئے یا کفار مکہ یا دیگر نبی پاک علیہ الصلاۃ والسلام دے غلام، یعنی آپ علیہ الصلاۃ والسلام ہمیشہ آسانی والا کام پسند فرما دے سن، بشرطے کہ اس دے نال دین نو نقصان نہ ہوندا سی۔ تے پھر آپ فرما دیا نبی پاک علیہ السلام نے اپنی ذات واسطے کدے کسے کولو بدلہ نہیں لیا سی۔ آپ علیہ الصلاۃ والسلام نے اپنی ذات واسطے لوگاں نو معاف کیتا ہے۔ نبی پاک علیہ السلام نے جتنے بھی لوگاں نو کفار نو قتل کروایا یا آپ علیہ السلام نے قتل کیتا، وہ سارے دے سارے دین دے دشمن سن، اسلام دے دشمن سن۔ نبی پاک علیہ السلام نے ذاتی دشمن نو معاف کیتا ہے۔ اس دیاں کئی مثالاں سانو قرآن حدیث دے اندر مل جاندیاں نے۔ مثلا غور کر لویے، جس طریقے اکرمہ نو آپ نے معاف کیتا، ہندا نو معاف کیتا یا جناب وحشی نو معاف کیتا، اے نبی پاک علیہ الصلاۃ والسلام دے ذاتی دشمن سن۔ لیکن فاطمہ مخزومیہ یہودیہ عورت، اس نے جدو چوری کیتی، چوری جدو برآمد ہو گئی تو نبی پاک علیہ الصلاۃ والسلام نے اس نو معاف نہیں کیتا، بلکہ جڑے سفارشی سن، سفارش کرن والے اللہ دے حبیب علیہ السلام نے انہاں دے نال بھی ناراضگی دا اظہار فرمایا۔ یعنی حضور علیہ السلام نے قانون اسلام اس دی بالادستی دے واسطے آپ نے اس دا ہاتھ کٹوایا، یا کئی لوگ جڑے رجم کیتے گئے یا جنہ تے حد لگی تو او دین دے دشمن سن، جنہ لوگاں نے دین نو نقصان پہنچایا سی۔ نبی پاک علیہ السلام نے انہاں دے کولو ضرور بدلہ لیا، لیکن اپنی ذات واسطے نبی پاک علیہ السلام نے کسے کولو بدلہ نہیں لیا۔ اے نبی پاک علیہ السلام